میں تے امت محمدیہ اپنے آپ نو خادم تے نوکر سمجھنا وا، میں تبلیغ کرنا وا ہر مسلمان دے واسطے، کسی ایک جناب خاص مسلک واسطے نہیں، کسی ایک خاص مذہب واسطے نہیں۔ بریلوی میرے بھائی نے، دیوبندی میرے بھائی نے، اہل حدیث میرے ویر نے، لیکن میں جڑا پیغام دینا چاہنا وا، ساڈا رب تعالیٰ دے بارے کیا عقیدہ ہے؟ ہائے اللہ، اسی ہائے مسلمان کس قدر رب دا گستاخ بن گیا۔ اللہ اکبر، حق رب دا تے قبراں نو دے چھڈیا، حق رب دا تے شجراں نو دے چھڈیا، حق رب دا تے ٹالیاں نو دے چھڈیا، حق رب دا تے بیریاں نو دے چھڈیا، حق رب دا تے کاڑیاں کانڈیاں نو دے چھڈیا، حق رب دا تے کڑیاں چھلیاں نو دے چھڈیا۔ اے تے نالوں وڈی گستاخی کی ہے، اللہ مینوں معاف کرے۔ اللہ دی قسم لفظ کہن لگے میرا دل کمدا پیا ہے۔ اللہ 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 دی قسم، رب دا ادب نہیں کیتا، ظالم نے ٹوٹے چھتر دا ادب کر لیا ہے۔ اور رب دا حق معاذ اللہ ٹوٹے چھتراں نو دے چھڈیا، رب دا حق کاڑیاں ہانڈیاں نو دے چھڈیا۔ حالاں اللہ تعالیٰ نے انسان نو جنیاں مخلوقاں پیدا کیتیاں سب تو اعلیٰ بنایا، تے اللہ تعالیٰ فرماندے نے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ۔ انسان سارے میرے درد فقیر نے، پتھر کی کر سکتے ہیں، ٹوٹے چھتر کی کر سکتے نے، ایک کاڑیاں ہڈیاں کی کر سکدیاں نے، کڑے چھلے کی کر سکتے نے۔ انسان بھی رب دے سامنے بے بس فقیر ہے۔ اللہ اکبر، غور کیجئے، اپنی اداواں تے غور کیجئے، سوچئے، اسی رب دا حق قبراں نو دے دیتا، اسی رب دا حق مویاں نو دے دیتا، اسی رب دا حق جناب بے جاناں نو دے دیتا۔ نہ میرے ویر مسلمان نہ کسے دی شان کٹاندے، نہ کسے دی شان وداندے۔ تو جو کرنا